حضرت ابن الحسن صلواتک علیہ و علی آبائہ فی ہذہ الساعۃ و فی کل ساعۃ من ساعت لیل و النہار ولیا و حافظا و قائدا و ناصرا و دلیلا و عینا حتی تسکنہ ارزقہ و تمتعہ فیہا طویلا. چھ لمدیاں دی بہارن جتنے شیعہ سنی اباب تشریف فرما ہو سارے واسطے دعا پہ منگدا آمین اکھائے اللہم ارزقنا فی دنیا زیارت الحسین. پنڈال ڈھیر سارا ہے آواز تھوڑا ہے سارے بولو اللہم ارزقنا فی دنیا زیارت الحسین و فی الآخرات شفاعت الحسین و کتبنا مع الزوار الحسین. رب صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد. 14 دے احسان یاد کرو باواز بلند صلوات پڑھو. جویں ذکر سونے جویں ذکر دے وارث سونے جویں وارث سونی زبان عطا کیتی ہے کوشش کرو سونی زبان نال سونی تے اونچی صلوات پڑھو. نعرہ تکبیر اللہ اکبر نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی علیہ السلام. تکلیف محسوس نہ کرے بڑھڑے جوان مل کے بازو بلند کرو سنت کو میں قدیر ادا کریے مل کے نعرہ حیدری یا علی علیہ السلام. حسینیت زندہ باد. سارے بولو عزتداروں حسینیت زندہ باد. یزیدیت مردہ باد. یزیدیت مردہ باد. دوواں جہان دی سین دے دشمن تے لعنت بے شمار لعنت. دوواں جہان دی سین دے دشمن تے لعنت بے شمار لعنت. صلوات عزت مظلوم تے بلند آواز نال پڑھو. اجازت ہے جی ڈیوٹی پاک شروع کریے. دعا ہے اللہ تیرا ترایا قبول فرماوے. جتنے قدمتوں جتنے زن مرد اس پاک تیر اور مقدس دربار اچ ٹورائے ہو بادشاہ حسین دی مظلومہ اماں تیرا ترایا قبول فرماوے. اللہ تیریاں آساں توڑ چڑھاوے تیریاں امیداں توڑ چڑھاوے. دنیاوی غمہ دکھا مصیبتہ تو مالک تانو امان تے پناہ دے وے. بانیان مجلس میرے سرداراں دا خرچ اخراجات لنگر نظر نیاز پردیالہ وارث اپنی بارگاہ چ عبادت شمار فرماوے. جتنے حاضرین مجلس ہیں میرا مالک تمام دے مرحومین دے درجات بلند فرما خصوصاً بانیان مجلس دے تمام مرحومین دے مالک درجات بلند فرما. آمین. تھک نہیں واجب سمجھ کے آکھو میں نوکری دا آغاز کراں. اللہ ساڈے پردیالے وارث دا جلد از جلد ظہور فرما. بس مہربانو شروع پہ کرداں کفر دے منہ تے پسینہ ہوندا ہے زندگی دراز ہوئے آباد و شاد رہو تو سجیو تارے بچڑے جیویں. چار سترہ تارے حوالے تلاوت کرنا چاہنا چوتھی ستر تے ونڈ کرنی ہے جو میں کتنا پڑھنا ہے جناب نے کتنا سننا ہے. کفر دے منہ تے پسینہ ہوندا ہے کفر دے منہ تے پسینہ ہوندا ہے زوار اے کرینہ ہوندا ہے. بابا کتنی دعا کرے سو ستر دا حق ادا ہوئے. کفر دے منہ تے پسینہ ہوندا ہے زوار اے کرینہ ہوندا ہے. حسین جتنا شریف ہوئے یزید اتنا کمینہ ہوندا ہے. آباد رہو مالک رنگ لاوے بچڑے جیون تا دے اے ہاتھ نہ موتا جویں. زمانہ اعتراض کر دے ماتم کرنا بدت ہے زنجیر زنی کرنا بدت ہے کالے کپڑے پاونا بدت ہے. لائیو کیمرے چل رہے ہیں مجمع بن کے نہیں. اگر قوم بن کے تائید کریں تو میں جڑا اعتراض کالے کپڑے تے کریں دا ہے او دا اعتراض دور نہ کر لما. میں پہلے آکھے مجمع بن کے نہیں قوم بن کے بابا ذاکری دعویٰ نہیں ماتمی دی جتیاں سیدھیاں کیتیاں تے ممبر تے آیا. بڑے عزتال مدا خان بڑے سونے سونے ذاکر مولاد پڑھ گئے بعد سرمایہ ملت جعفریہ
بہت ہی کمال خطیب تشریف فرمائیں ہر حوالے نال سادے تو اچھے اور بہتر اپنا کدائی زاکری دعویٰ کیتا ہے نہیں بابا اس گھر دا میں کے زاکر صدا ہونا جائیں گھر دا اللہ زاکر ہوئے زمانہ اعتراض اے درس حسین بارگاہ حسین بزرگوں بندیاں کوشش کر کے مسیتاں وانڈ لیاں مسیتاں ہر فرقے دے بندی دی علیحدہ ہے وہابیاں دی علیحدہ ہے سنیاں دی علیحدہ ہے شیعہ دی علیحدہ ہے بندیاں کوشش کر کے مسیتاں وانڈ لیاں مگر بارگاہ حسین نہ وانڈے ٹھیک ہے بارگاہ دا دروازہ کھل ہے کوئی دے بندی آوے تاں بسم اللہ کوئی سکھ آوے تاں بسم اللہ بابا جیڑا بندہ پرے پنچائت ساتھ چ باندھا ہے ڈیرے تے باندھا ہے تہاڈا پتر ایک ونڈ کر کے جا رہے ہے سر چاویں تے 70 دا وزن کرے جیڑا بندہ اعتراض کردا ہے کالے کپڑے پاونا بدعت ہے کالے کپڑے پاونا بدعت ہے اس بندے نو آدھا پیاں اصول فطرت دا کیا کرے سے ونڈ کرنی ہے بابا ونڈ کرنی ہے اصول فطرت دا کیا کرے سے رمل تے رملی دا کیا کرے سے بھائی عمل تیرے جناب پورے نیک عملی دا کیا کرے سے منع نہیں پہ کردا چیلنج پہ کردا کفر دے فتوے ضرور لاویں زوار دا ایک سوال سن گئے تو کالے کپڑے کو بدعت آ جائے نبی دی کملی دا کیا کرے سے بھائی تشریف فرماؤ تے دھیڑ بندیاں دا دھیان ہوتے ہو گئے سر چاویں 17 دو بچائی کھڑا تہاڈا بولن جانے تے بادشاہ جانے تو کالے کپڑے کو بدعت آ دیں سید بادشاہ تو کالے کپڑے کو بدعت آ دیں نبی دی باہلے عزدار تو کالے کپڑے کو بدعت آ دیں نبی دی کملی دا کیا کرے سے او چبل زمانہ غلاف کعبہ دا رنگ بھی کا لئی غلاف کعبہ دا رنگ بھی کا لئی الہی چاہڑی دا کیا کرے سے جے کالے رنگ نال تے کو زید دیتا اپنی دہڑی دا کیا کرے سے پھر دعا ہے مالک بانیان مجلس تے عزت وقت رزق وقار اضافہ فرماوے مالک سادات نو نال دھیاں پتراں دے بھیڑاں بھراواں دے پورے ساجھر نال پورے اس علاقے نال شیعہ سنی سمیت مالک آباد فرماوے مالک وفا عباس دی زندگی دراز فرماوے اے عزاداری والا منصب میرا مالک سادات دی نسل جاری و ساری فرماوے جواناں دی زندگی ہوے اس خاندان دے مرحومین دے مالک درجات بلند فرماوے اے حکم بھی ہیں ڈھیر سارے بانیان دے بھی عزاداران مظلوم کربلا دے بھی تے انشاءاللہ کوشش کر سیے مالک رنگ لاوے پہلی 70 میں اپنی مرضی دی پڑھ لما ابا کاکے چاچی رضوان حیدر مالک پتر دی زندگی دراز فرماوے پہلی 70 میں اپنی مرضی دی بابا پڑھا او 70 پڑھ کے ویکھاں بھی میں عزاداراں دے حکم مننے نے یا کوئی نہ ٹھیک ہے نا جی اگر میری مرضی تے تساں میرا ساتھ دتا تے میں کوشش کرساں بھی عزاداراں دے حکم ہی مننا پہلی 70 مرشد عزت نواب کربلا دا قسم